جنی بھکھ سی، اونا میچ کے کھادا۔ جنی جنی، شاہ زیب بھائی، جنی جنی بھکھ سی، اونا میچ کے کھادا۔ میں مریا تے لوکاں مینوں ویچ کے کھادا۔ جنی جنی بھکھ سی، اونا میچ کے کھادا۔ ارشاد سندھو جی، اے ارشاد سندھو، میرا رشتہ نے کنگن پور نال۔ اے میری او رشتہ داری نے۔ جنی جنی بھکھ سی، اونا میچ کے کھادا۔ میں مریا تے لوکاں مینوں ویچ کے کھادا۔ اور اک شعر خالصتاً غزل دا شعر وی نال ہی کہ جنی جنی بھکھ سی، اونا میچ کے کھادا۔ جوشا، میں مریا تے لوکاں مینوں ویچ کے کھادا۔ ننگے پیریں نکل پئی سی خان دے پچھے۔ ننگے پیریں نکل پئی سی خان دے پچھے۔ اللہ جانے تھل اپڑائی کیچ کے کھادا۔ ننگے پیریں نکل پئی سی خان دے پچھے۔ اللہ جانے تھل اپڑائی کیچ کے کھادا۔ اور گھٹ نہ میچو، میں جیہڑی گل کرنی آہی کر لئی، حاضری دے ایویں دو چار شعر نے کہ گھٹ نہ میچو، ودھ نہ میچو، عشق اے ایندی حد نہ میچو۔ گھٹ نہ میچو، ودھ نہ میچو، عشق اے ایندی حد نہ میچو۔ اور بھائی جان، جٹ کوں ٹیک جے لا بیٹھا ہاں، جٹ کوں ٹیک جے لا بیٹھا ہاں، کجھ نہیں جاندا کدھ نہ میچو۔ کجھ نہیں جاندا کدھ نہ میچو۔ واجاں وچ تاں فرق پچھانو، واجاں وچ تاں فرق پچھانو، کوکاں نال تاں سد نہ میچو۔ واجاں وچ تاں فرق پچھانو، کوکاں نال تاں سد نہ میچو۔ اور بکرا باندر ونجھلی جھولا جوڑ تماشا ویکھے۔ بکرا باندر ونجھلی جھولا جوڑ تماشا ویکھے، لوڑ تماشا کردی پئی اے، لوڑ تماشا ویکھے۔ لوڑ تماشا کردی پئی اے، لوڑ تماشا ویکھے۔ اور اوہنوں آکھو ونجھلی دی آواز تے مست نہ ہووے۔ جد بھائی، اوہنوں آکھو ونجھلی دی آواز تے مست نہ ہووے، اوہنوں آکھو آ کے ساڈا توڑ تماشا ویکھے۔ اوہنوں آکھو آ کے ساڈا توڑ تماشا ویکھے۔ اور اگلے موڑ توں پہلے آپاں راہ وکھرے کر لئیے۔ اگلے موڑ توں پہلے آپاں راہ وکھرے کر لئیے، او نہ ہووے ساڈا اگلا موڑ تماشا ویکھے۔ اگلے موڑ توں پہلے آپاں راہ وکھرے کر لئیے۔ اگلے موڑ توں پہلے آپاں راہ وکھرے کر لئیے، او نہ ہووے ساڈا اگلا موڑ تماشا ویکھے۔ اور نہ عشقے دی اساری کر، ایہہ کوٹھا ریت دا ہوندا اے۔ نہ عشقے دی اساری کر، ایہہ کوٹھا ریت دا ہوندا اے۔ محبت وچ امیراں دا عقیدہ ریت دا ہوندا اے۔ محبت وچ امیراں دا عقیدہ ریت دا ہوندا اے۔ اور شاہ زیب بھائی، شعر سنسو کہ میرے ہتھاں چوں کریا اے تے فیر مینوں یقین آیا۔ میرے ہتھاں چوں کریا اے تے فیر مینوں یقین آیا، گھڑی سونے دی وی ہووے تے ویلا ریت دا ہوندا اے۔ گھڑی سونے دی وی ہووے۔ میرے ہتھاں چوں کریا اے تے فیر مینوں یقین آیا، گھڑی سونے دی وی ہووے تے ویلا ریت دا ہوندا اے۔ تے ویلا ریت دا ہوندا اے۔ جے ہن نفرت، تنویر حیدری، جے ہن نفرت کرے ساتھوں تے اوندا حق نہیں بندا۔ جے ہن نفرت کرے ساتھوں تے اوندا حق نہیں بندا۔ میں دسیا ہا فقیراں دا بھریوا ریت دا ہوندا اے۔ میں دسیا ہا فقیراں دا بھریوا ریت دا ہوندا اے، بھریوا ریت دا ہوندا اے۔ بھائی جان گل کر لین، اگلا شعر تاں سنانا ای بھائی جان نوں آ۔ جے ہن نفرت کرے ساتھوں تے اوندا حق نہیں بندا۔ میں دسیا ہا فقیراں دا بھریوا ریت دا ہوندا اے۔ توں میرا اصل کنج سمجھیں، توں میرا اصل کنج سمجھیں، میں اپنا آپ کی دساں؟ توں میرا اصل کنج سمجھیں، میں اپنا آپ کی دساں، جو چہرہ خاک دا ہوندا اے تے شیشہ ریت دا ہوندا اے۔ توں میرا اصل کنج سمجھیں، صابر علی، توں میرا اصل کنج سمجھیں، میں اپنا آپ کی دساں، جو چہرہ خاک دا ہوندا اے تے شیشہ ریت دا ہوندا اے۔ حبس تاں ٹٹ ای جاندی اے دعاواں منگدے او لوکو۔ حبس تاں ٹٹ ای جاندی اے دعاواں منگدے او لوکو۔ ہوا گھلے تے فیر جیہڑا تماشا ریت دا ہوندا اے۔ ہوا گھلے تے فیر جیہڑا تماشا ریت دا ہوندا اے۔ او کلمہ پڑھ کے وی کلمے دے سنگ نہیں کربلا جاندے۔ او کلمہ پڑھ کے وی کلمے دے سنگ نہیں کربلا جاندے۔ مدینے وچ وی جنہاں دا ارادہ ریت دا ہوندا اے۔ مدینے وچ وی جنہاں دا ارادہ ریت دا ہوندا اے۔ ایہہ دو شعر تے اک غزل صرف۔ او غزل صرف تھپکی لینی اے بھائی جان کول۔ جی، میں اوہی پیش کرن لگا۔ ایہہ پہلے دو شعر سن لو کہ ایہہ تس وی میں آں، صابر علی، تس وی میں آں، پانی میں آں۔ واہ واہ۔ تس وی میں آں، پانی میں آں۔ یارو، اصل کہانی میں آں۔ یارو، اصل کہانی میں آں اور او وی میں آں، ایہہ وی میں آں۔ او وی میں آں، ایہہ وی میں آں۔ تند نہ سمجھو، تانی میں آں۔ او وی میں آں، ایہہ وی میں آں۔ تند نہ سمجھو، تانی میں آں، تانی میں آں۔ اشتیاق اثر، ویلیا میرے نال کھڑوویں، ویلیا میرے نال کھڑوویں، تیرے ہان دا ہانی میں آں۔ ویلیا میرے نال کھڑوویں، تیرے ہان دا ہانی میں آں۔ ایہہ بھائی جان دی اک ردیف اے، اوتھوں استفادہ کیتا کوئی 5-10 سال پہلے، ایہناں کوئی 25 سال پہلے آکھی اے۔ تے او بس شاید ایہناں دی اس ردیف دا فیض۔ او تہاڈے سامنے سماعت چ رکھوں ہاں۔ دوستاں حکم دے دتا، میں ارادے چ کوئی ہور غزل رکھدا، تہاڈے حکم دی تعمیل کردیاں اوہی پیش کردا پیاں کہ کدی، اک سن لینا۔ ایہہ میں آکھیا نا بھئی اوہناں دی ردیف دا فیض۔ تے ایہہ مینوں سچی جے 30 سالہ مشقت وچوں بڑی پیاری غزل اے۔ ایہنوں اوویں سننا بندا اے۔ سرکار، اوویں سننا بندا اے۔ ایہہ صابر علی غزل سنسیں، ایہہ جوشا، کہ کدی اکھ چوں اتھرو وہن لگا تے میں روک دتا۔ کدی اکھ چوں اتھرو وہن لگا تے میں روک دتا۔ دل دکھاں دی گل جے کہن لگا تے میں روک دتا۔ دل دکھاں دی گل جے کہن لگا تے میں روک دتا۔ اور تیرے دکھاں نوں اینا کو پیار کیتا، سکھو، تیرے دکھاں نوں اینا کو پیار کیتا، نالے انج کیتا۔ تیرے دکھاں نوں اینا کو پیار کیتا، نالے انج کیتا۔ کدی سکھ جے کول وی بہن لگا تے میں روک دتا۔ کدی سکھ جے کول وی بہن لگا تے میں روک دتا۔ اور کسے بے وفائی دی گل چھیڑی، صادق فدا، کسے بے وفائی دی گل چھیڑی تیرا ناں لے کے۔ کسے بے وفائی دی گل چھیڑی تیرا ناں لے کے، کوئی چن نوں لان گرہن لگا تے میں روک دتا۔ کوئی چن نوں لان گرہن لگا تے میں روک دتا بیڑے ہجر دے جدوں ہنیر گھلے، بڑے رکھ کڑکے۔ بیڑے ہجر دے جدوں ہنیر گھلے، بڑے رکھ کڑکے۔ میرے صبر دا ٹٹن جے ٹین لگا تے میں روک دتا۔ میرے صبر دا ٹٹن جے ٹین لگا تے میں روک دتا۔ اور بھائی جان ویکھنا کہ اے تیرے ملن دی ذری خیرات پچھے، تیرے ملن دی ذری خیرات پچھے میرا دل کملا۔ تیرے ملن دی ذری خیرات پچھے میرا دل کملا، پیریں ہجر فراق دے ڈھین لگا تے میں روک دتا۔ پیریں ہجر فراق دے ڈھین لگا تے میں روک دتا۔ میں ساں جمدا عادی اکلاپیاں دا جان والیاں چوں۔ میں ساں جمدا عادی اکلاپیاں دا جان والیاں چوں۔ کوئی میری مجبوری توں رہن لگا تے میں روک دتا۔ کوئی میری مجبوری توں رہن لگا تے میں روک دتا۔ اور جدوں یاراں ہی سنی نہ کوک میری، جدوں یاراں ہی سنی نہ، علی شاکر، جدوں یاراں ہی سنی نہ کوک میری، میری کوک سن کے کوئی عرش برین توں لہن لگا تے میں روک دتا۔ جدوں یاراں ہی سنی نہ کوک میری، میری کوک سن کے کوئی عرش برین توں لہن لگا تے میں روک دتا۔ اور پھوک دیوے نوں مار کے آکھ دتا، جاؤ سکھ مانو۔ پھوک دیوے نوں مار کے آکھ دتا، جاؤ سکھ مانو، میرا دکھ سی کوئی جے سہن لگا تے میں روک دتا۔ میرا دکھ سی کوئی جے سہن لگا تے میں روک دتا۔ اور ہے سی قابو توں باہر فدا بھاویں ہڑھ ہنجواں دا۔ اے مشاعرہ اگر تجمل کلیم دی یاد چ نہ ہوندا تے دو منڈے اکے عمر دے رات دے اس ٹائم مشاعرے چ کن نال منہ لا کے ہسدے تے بیٹھا میں ایتھے ہوواں، انہاں دی جرأت اے؟ اک واری انہاں دو بندیاں واسطے تاڑی مارنا ذرا، کیونکہ انہاں دا مینوں پتہ اے۔ مشاعرہ تجمل دی یاد اچ نا جی۔ اوہ گنجرے ہوئے وال کدی نہیں رکھے سن۔ گنجرے ہوئے وال کدی نہیں رکھے سن، ایڈے بھیڑے حال کدی نہیں رکھے سن۔ ایڈے بھیڑے حال کدی نہیں رکھے سن۔ اسے کو رب دی مرضی، اج تاں تیرے نال آں میں۔ رب دی مرضی، اج تاں تیرے نال آں میں، تیرے ورگے نال کدی نہیں رکھے سن۔ رب دی مرضی، اج تاں تیرے نال آں میں، تیرے ورگے نال کدی نہیں رکھے سن۔ تن چار بولیاں، ایہہ صرف اوہ آپدے سجن دی سانجھ پان واسطے تن چار بولیاں سماعت کر لو تے سلام۔ ایہہ کہ ماہی نہر دے کنارے پب رکھدا، ماہی نہر دے کنارے پب رکھدا تے پانیاں نوں پین دندلاں۔ تے اوہنوں بھائی جان، اوہنوں چن جیہا آکھیا تے قسمیں۔ اوہنوں چن جیہا آکھیا تے قسمیں، چن بڑا چوڑا ہو گیا۔ چن بڑا چوڑا ہو گیا۔ اور ساڈے جڈا نہ امیر کوئی ہوندا، ساڈے جڈا نہ امیر کوئی ہوندا، جے اکھیاں دے نیر وکدے، جے اکھیاں دے نیر وکدے، جے اکھیاں دے نیر وکدے۔ اور سہہ لواں گی میں داج دے مہنے، سہہ لواں گی میں داج دے مہنے، توں پگڑی نہ ویچ بابلا، توں پگڑی نہ ویچ بابلا۔ اور اوہنے دھیاں دے نصیب جدوں سوچے، اوہنے دھیاں دے نصیب جدوں سوچے، تے پگڑی دے پیچ کھل گئے، تے پگڑی دے پیچ کھل گئے۔ آخری کر دیساں کہ اساں رب دا گھر سی بنایا، اساں رب دا گھر سی بنایا تے ملاں دی دکان کھل گئی، تے ملاں دی دکان کھل گئی۔ اساں سوہنیا مسیتاں ونڈ لئیاں، اساں سوہنیا مسیتاں ونڈ لئیاں، توں ویہڑیاں دی گل کرنا ایں، توں ویہڑیاں دی گل کرنا ایں۔ دو بولیاں نیں تے آخری کہ جیہدے ورگا نہیں ہور کوئی دوجا، جیہدے ورگا نہیں ہور کوئی دوجا، او رب میری ماں ورگا، او رب میری ماں ورگا۔ اور بھائی جان، ایہہ بولی تجمل دی نذر وی اے کہ رکھ چھانولا ہنیری نال ڈگیا، رکھ چھانولا ہنیری نال ڈگیا، تے ابا مینوں چیتے آ گیا۔ بہت مہربانی۔